الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم
عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. زندگی چ ہوسیاں رونق بہار کر نبی دے صحابہ نال پیار. اللہ کرے اللہ پاک صحابہ کرام نال محبت کرنے والا بنائے. اسی ایک نال نہیں، دوواں نال نہیں، تیناں نال نہیں، بلکہ اساں ساریاں نال ہی کرنے ہیں. کہو انشاءاللہ. زندگی چ ہوسیاں رونق بہار کر نبی دے صحابہ نال پیار. صحابہ نو جو بھونکیو نطفہ حرامیے، صحابہ نو جو بھونکیو نطفہ حرامیے. دشمن صحابہ دے پکی نشانیے، دشمن صحابہ دے پکی نشانیے. بندہ بن بنگیے میں چولا نمار کر نبی دے صحابہ نال پیار. اسی شراب پی کے چرس دا سوٹا لا کے سگڑ دا سوٹا لا کے تو پھر اسی یہ نہیں آندے دما دم مست کلندر تے علی دا پہلا نمبر. صحابہ نو جو بھونکیو نطفہ حرامیے، دشمن صحابہ دی پکی نشانیے. بندہ بن بنگیے میں چولا نمار، بندہ بن بنگیے میں چولا نمار کر نبی دے صحابہ نال پیار. اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، اور بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم رہبر اعظم جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ تعالیٰ دا بہت ہی بڑا احسان کہ جس رب العالمین نے خطبہ جمعہ ادا کرن دی سانو توفیق عطا فرمائی. میں دعا کو ہاں کہ جس طرح اساں آج اسی اس مسجد دے اندر اکٹھے ہیں، اسی طرح کل قیامت والے دن حوض کوثر تے بھی اللہ تعالی سانو اکٹھے ہون دی توفیق عطا فرمائے. قرآن پاک دی جڑی آیت میں تواڈے سامنے تلاوت کی تھی، یہ دے اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت، نبی علیہ السلام دے اہل بیت دا اللہ تعالی نے ذکر اور تذکرہ فرمائے. حضرات، اہل بیت کون نے؟ جنہ دا تعلق نبی علیہ السلام دے گھرانے نال، نبی پاک دے نال رشتہ داری، انہاں نو اہل بیت کہا جاتا ہے. سب تو پہلے نبی پاک دے اہل بیت اندر حضور علیہ السلام دیاں بیویاں جنہاں نو آج کل محرم الحرام دے مہینے دے اندر جنہ دے متعلق بڑی بکواسات کیتی جاندی ہے.
اور پیغمبر دی ایک بیوی جنہوں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ کیا جاندہ ہے، انہاں دے متعلق بڑیاں زبانہ چلائیاں جاندیاں اور بڑیاں بکواساں کیتیاں جاندیاں، جبکہ نبی علیہ السلام نو سیدہ عائشہ نال پیار بڑا، آقا نو محبتاں بڑیاں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں دے متعلق بڑیاں غلط فہمیاں اور خرافات، میں آج اس پیغمبر دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرنا چاہنا کہ نبی پاک نال کنا پیار اور میرے آقا نو کنیاں محبت۔ اگر میرے پیغمبر نو سیدہ عائشہ نال محبت ہوئے تو پھر آج دا کوئی اٹھے تے اٹھ کے سیدہ عائشہ دے متعلق بکواس کرے تو پھر کوئی کسی قسم دا فرق پہندہ ذرا بولے آجے نہیں۔ پیغمبر علیہ السلام دیاں ٹوٹل 11 بیویاں ہیں۔ کنیاں بیویاں؟ 11۔ بیک وقت نبی پاک دے نکاح دے اندر 9 بیویاں رہی ہیں۔ سب نالو پہلی بیوی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، اور دوسرے نمبر تے حضرت سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہ، دوسرے نمبر تے جدے نال نبی پاک نے نکاح فرمایا۔ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ بھی بیوہ سن اور حضرت سودا بنت زمعہ بھی بیوہ سن۔ تیسرا نکاح نبی علیہ السلام نے میری اور تہاڈی اماں جان اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، تیسرا نکاح نبی پاک نے سیدہ عائشہ نال پڑھایا، تیسرا نکاح عائشہ نال کیتا ہے، جیڑیاں کہ کمواریاں نبی پاک دے نکاح دے اندر تشریف لے آئی ہیں۔ چوتھا نکاح نبی علیہ السلام نے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا نال فرمایا۔ عمر نبی پاک دی 56 سال ہے۔ حضرات، پانچواں نکاح نبی پاک دی بیوی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال۔ چھواں نکاح سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا۔ ساتواں نکاح سیدہ حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا، اور آٹھواں نکاح نبی پاک نے سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا۔ نوواں نکاح نبی پاک علیہ السلام نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا۔ کنیاں ہو گئی ہیں؟ 9 بیویاں نبی پاک دے بیک وقت نکاح دے اندر رہی ہیں۔ حضرات، آقا نو انہاں نال محبت بڑی، پیار بڑا، عقیدت بڑی، اور نبی علیہ السلام نے ساریاں بیویاں نال پیار کریا کر دے، اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ تعالیٰ نے اعزاز بڑے دیتے۔ اللہ تعالیٰ نے سیدہ عائشہ صدیقہ نو نبی پاک دے نکاح دے اندر آمدیاں خوشخبریاں بڑیاں عطا فرمائیاں۔ حضرات، پہلی بات تے اے وے کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نکاح نبی پاک نال ایسا نکاح ہے کہ جیڑا نکاح آسمان تے رب نے مقرر فرمایا ہے، رب نے حضرات او نکاح پسند فرمایا ہے۔ یعنی انج سمجھو نبی پاک دی بیوی
سیدہ عائشہ دا انتخاب اللہ پاک نے فرمایا ہے۔ اور دوسرا اعزاز نبی پاک دیاں جنیاں بیویاں نے، کوئی بیوہ تے کوئی متعلقہ، لیکن میں صدقے تے قربان جاواں سیدہ عائشہ صدیقہ واحد وہ بیوی ہے کہ جڑی نبی پاک دے نکاح دے اندر آئیاں تے کمواریاں تشریف لے آئیاں۔ اور سیدہ عائشہ کون جن دا باپ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے، جدی ماں حضرت ام رومان رضی اللہ تعالی عنہ۔ حضرات باپ بھی نبی پاک دا صحابی، ماں ام رومان بھی میرے آقا دی صحابیہ، اور دادا بھی نبی پاک دا صحابی، دادی بھی نبی پاک دی صحابیہ، یعنی کہ پورے دا پورا خاندان ہی نبی پاک دا صحابی ہے اور نیکوکار لوکاں دے اندر شمار۔ اصل اندر سیدہ عائشہ نال بغض اس وجہ تو رکھیا جاندہ ہے کیونکہ پہلا نمبر حضرت ابو بکر صدیق دا ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو بکر صدیق دن مخالفت دے اندر سیدہ عائشہ نال بغض رکھیا جاندہ ہے۔ اللہ کرے اللہ پاک ہدایت عطا فرمائے اور صحابہ کرام نال محبت پیار عقیدت دی توفیق عطا فرمائے۔ رب کعبہ دی قسم ہے، نبی علیہ السلام نے فرمایا مومنہ دیاں ماواں محمد دیاں بیویاں نو اللہ تعالیٰ نے مومنہ دیاں ماواں بنایا ہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن تشریف فرمانے، ایک کون والا چلدا چلدا اماں جی عائشہ کو لایا، آ کے اندھا اماں جی عائشہ اے ساڑی اماں جان۔ اماں جی عائشہ فرماندیاں نے خیریت، فرماندہ فلاں بندہ جیڑا ہے وہ توانوں اپنی ماں تسلیم نہیں کردا، اپنی ماں نہیں ماندا، جبکہ اللہ پاک نے فرمایا کہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے کی نے، فلاں بندہ تو انہوں ماں ہی نہیں ماندا۔ اماں جی عائشہ صدیقہ نے جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے بندیا میں مومنہ دی ماں ہاں، دوجے تیجے دی ماں، پتہ اے لگا کہ جڑا سیدہ عائشہ نو ماں ماندا ہے وہ واقعتاً ہی مومن ہے، جڑا عائشہ نو ماں نہیں ماندا وہ حرامی تے ہو سکدا ہے۔ حضرات او دے باپ اندر تے شک ہو سکدا ہے، او دی ماں اندر شک کیتا جا سکدا ہے، لیکن وہ مومن بن سکدا، بولے اج ذرا مومن بن سکدا، مومن نہیں بن سکدا۔ آئیے ذرا غور فرمانا کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ اللہ پاک دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں آمین دلال جناب محمد گج کے کہو یار صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پہلے نبی پاک نال پیار کرنا پائے گا، پھر نبی دیاں بیویاں نال محبت ہے۔ اس کائنات اندر سب نالو زیادہ، جانا نالو زیادہ، اولادہ نالو زیادہ پیار اگر کرنا ہے تے کندے نال کرنا ہے؟ نبی علیہ السلام نال۔ اللہ کرے اللہ پاک نبی پاک دا سچا امتی بنن دی توفیق عطا فرمائے۔ غور کرنا ذرا توجہ فرمانا۔ سو سوار اساں راضی تے کریے شکر ربانا،
چس نہیں آ رہی یار، چس نہیں، ذرا گج کے کہو ہاں۔ 100 وار اساں راضی تے کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آیا صلی اللہ علیہ وسلم، ساڈی ونڈ محمد آیا تے خاص حبیب ربانا، تے لوگ کرانو لے کر جاون اتے اٹھ بکریاں گائی، اساں گرانو لے کر جائیے حوض کوثر تا سائی، لوگاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے، ساڈی دولت پاک نبی اتے اللہ نال ملاوے، اے اسی سچا نبی منے تے سچا رب منے، اے نہیں اسی کوئی کنجری جنانی طرح اوتھے نہیں ڈگے اوتھے نہیں ڈگے اوتھے نہیں ڈگے، اسی اطاعت نبی دی کیتی ہے تے سجدہ رب نو کیتا ہے، اور سانو تے لوڑ کوئی نہیں، اور سانو تے لوڑ کوئی نہیں، اور پر جان دی مولا کمی چھڑی کوئی نہیں، سونے نو بنان دی ساڑیاں تے اوے اسی سجے کھبے تاں جائیے اگر اللہ پاک نے کوئی کمیاں چھڑیاں ہون، اور سانو تے لوڑ کوئی نہیں، اور پر جان دی مولا کمی چھڑی کوئی نہیں، سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا، مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سورین دیتی اور لوڑ نہیں سورین دیتی، اورا پر جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم۔ او میاں پہلے نبی نو نبی مننا پینا، پھر نبی پاک دیاں بیویاں نو ماما مننا پینا ہے۔ آئیے ذرا بات دور نہ نکل جائے، کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، غور کرنا ذرا توجہ فرمانا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے پاک پیغمبر نو اماں جی عائشہ نال پیار بڑھا، میرے آقا نو اماں جی عائشہ نال محبتاں بڑھیاں، میرے آقا نو اماں جی عائشہ نال عقیدتاں بڑھیاں۔ آئیے ذرا سنیے دھیان نال، کون نبی پاک دی بیوی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میرے پاک پیغمبر دے نال اماں جی عائشہ صدیقہ دا نکاح ہو گیا، میرے آقا نال اماں جی عائشہ صدیقہ دی شادی ہو گئی۔ ایک دن بیٹھیاں میاں بیوی بیٹھے، میرے پاک پیغمبر بھی تشریف فرمان، اماں جی عائشہ صدیقہ بھی تشریف فرمان، میرے آقا اماں جی عائشہ صدیقہ دا چہرہ ہی تکی جاندے، اماں جی عائشہ دا چہرہ ویکھی جاندے، تے اماں جی عائشہ بیان کر دیاں نے، اے سونے محبوبہ خیر اج چہرہ ہی تکی جاندے
ہو میرے آقا فرماتے نے عائشہ نی میری پیاری عائش نی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میں بن آئے کہ جی میں آج میرے سامنے تیرا چہرہ تیرا نکاح ہون تو پہلا 3 دن تے 3 رات لگاتار میرے کول جبرائیل ہوندا رہے جبرائیل آیا تے جبرائیل آ کے کپڑے دے اندر تیری تصویر نو لپیٹے آیا تے آ کے میرے سامنے تصویر کر دیندا میں کہ جبرائیل گل کی ہے وجہ کی ہے اے تصویر کندی لے کے آیا حضرت جبرائیل فرماندے نے سونیو اے جڑی تصویر توانوں دکھائی ہے انت زوجتی فی دنیا والآخرہ اے سونے محبوبہ اے اللہ پاک نے تواڈی دنیا تے بھی بیوی بنائی ہے کل قیامت نو بھی اللہ نے اینو تواڈی بیوی بنایا عائشہ او تصویر وینا تے تینو وینا او تصویر کوئی عام نہیں بلکہ تیری تصویر سبحان اللہ اور ویر جی پتہ ہے تھوئے لگدا ہے کسے دا نکاح کسے دا چاچا پسند کرے کسے دا نکاح کسے دا ماما پسند کرے کسے دا نکاح کسے دا پائی پسند کرے کسے دا نکاح کسے دا باپ پسند کرے کسے دا نکاح کسے دی ماں پسند کرے کسے دا نکاح کسے دی بہن پسند کرے لیکن عائشہ میں تیری عظمت نو صدقے تے قربان جاواں تیرے نکاح نو پسند کیتا ہے تے آسمان والے رب نے کیتا ہے سبحان اللہ کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اجے نہیں سمجھے ہو آؤ ذرا ایک حدیث اور سنانا چاہنا ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر تشریف فرمانے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے بڑے پیارے صحابی حضرت عمر بن عاص آکے عرضاں کر دینے سونیا محبوبہ میں تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنا وا سونیو میں تواڈے کولوں ایک بات پوچھنا چاہنا آقا فرماندے نے عمر پوچھ کی پوچھنا چاہنا حضرت عمر بول کے آندے نے سونیو اس کائنات اندر سب نالو زیادہ پیار کندے نال کرتے ہو سب نالو زیادہ محبت کندے نال کرتے ہو وائتوں گل ذرا دھیان سنے آندے میرے پاک پیغمبر فرماندے نے عمر اس کائنات اندر سب نالو زیادہ پیار میں اپنی بیوی عائشہ صدیقہ نال کرنا اوے آج کوئی دوجا تیجا بکواس کرے رب کعبہ دی قسم میں کوئی فرق نہیں پیندا میرے آقا فرماندے نے عمر سب نالو زیادہ پیار میں اپنی بیوی عائشہ صدیقہ نال کرنا رضی اللہ تعالی عنہ تے حضرت عمر فرماندے نے سونیو میں عورتاں دی گل نہیں کردا میں تواڈے کولوں مرداں دا پوچھ رہا ہوں میرے آقا فرماندے نے عمر اگر مردان دا پوچھ رہے ہیں تے مردان دے وچوں سب نالوں زیادہ پیار میں عائشہ دے بابا ابو بکر صدیق نال کرنا رضی اللہ تعالی عنہ نام پھر عائشہ دا لے آئے آقا فرماندے نے عمر سب نالوں زیادہ پیار میں عائشہ دے بابا ابو بکر صدیق نال کرنا رضی اللہ تعالی عنہ ویر جی اجے بھی نہیں سمجھے ہو آؤ ذرا ایک بات اور کرنا چاہنا میرے آقا نو عائشہ نال محبتاں بڑیاں میرے آقا نو عائشہ نال پیار بڑا میرے آقا نو عائشہ نال عقیدتاں بڑیاں میں تے اج صبح ہی کتاب اندر پڑھ کے آیا ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام عائشہ نال کنا پیار کردے نے، میرے آقا عائشہ نال کنیاں محبتاں کردے نے۔ ایک دن میرے آقا تشریف فرما، حضرات صبح دا ٹائم ہے، فجر دا ٹائم ہے، میرے آقا غسل کردے نے، جو غسل کر کے نبی پاک باہر نکلے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دیاں نظراں پئیاں تے اماں جی عائشہ نے جلدی نال مٹھی دے اندر جواں دا آٹا پکڑ لیا۔ میرے آقا جو غسل کر کے باہر نکل دینا تے اماں جی عائشہ صدیقہ جواں دا آٹا پکڑے تے نبی پاک دے قریب آ گئیاں نے۔ میرے آقا جسم نالوں حضرات اپنے جسم تو پانی نو جھاڑ دینا انج ہتھاں نال کندیاں تو بازواں تو پانی اتار دینا۔ اماں جی عائشہ نے مٹھی بند کیتی ہے، آ کے نبی پاک نو جفا پا لیا، نبی پاک دے نال چمڑ جاندیاں نے اور جفا مار کے میرے آقا تے جسم نال آٹے نو ملنا شروع کر دیندیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا فرماندے نے عائشہ نی میری پیاری عائشہ خیریے ہونے تے میں سردی دے اندر غسل کر کے باہر نکلدا پیا، ہونے تو میرے جسم تے آٹا مل دیتا ہے۔ اماں جی عائشہ مسکران لگ گئیاں، ہسن لگ گئیاں۔ عائشہ فرماندیاں نے سونیو میں سنیا جسم تے آٹا ملیا جائے تے جسم جو میل لتھ جاندی ہے، والا نبی پاک تے جسم تے میل کتھے؟ آقا فرماندے نے عائشہ چکر میل والا نہیں، تو میرے نال مذاق کرنی ہے۔ کی کرنی ہے؟ محل دا رولا نہیں، تو میرے نال مذاق کر ایتھے جے سردیاں دے اندر ذرا صبح صبح فجر ٹائم ذرا سوچو، ہاں سردیاں آن آلیاں نے تے ذرا سوچو فجر ٹائم صبح صبح غسل کر کے باہر نکلو تے بڈی آٹا پھڑ کے جسم تے مال دے تے بس میرو دی خیر تے نہیں نا۔ جی میں تسی جھٹ زمیندار بندے ہو، ایک چکنی ہے تے دوجی رکھنی ہے، اور تیری ایہی دیتا ہے تینوں پتہ نہیں۔ ہون میں سردی چ غسل کر کے آیا تے تو میرے جسم نو پھر مینوں دوبارہ نہان والا کر دیتا ہی، پھر ڈانگا سوٹے تے سردیاں دے اندر تے پھر کماد بھی بڑا عام ہوندا ہے، گنے چوک کے تیس نیز ایسی دی تیسی پھر دینی ہے۔ کیوں تو میرے نال مذاق کیوں کیتا ہے؟ آقا بیویاں نال مذاق کر دے، بیویاں آقا نال مذاق کر دیاں ادب دے دارے اندر، احترام دے دارے اندر۔ اے نہ ہوئے بھی تسی کتے گھر جاؤ تے بیوی لون مرچاں لا ڈنڈا چک سر مارے۔ کیوں؟ مولوی نے آکھیا بھی مذاق کرنا چاہیے، انج دا مذاق نہیں، مذاق اندر بھی ادب ہونا چاہیے، خامن دا احترام ہونا چاہیے۔ اللہ کرے اللہ پاک نبی جیسی زندگی گزارن والا بنائے۔ آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے انہاں گلاں دا تانوں غصہ لگدا ہے، لیکن گھر دے اندر رہن دا پتہ نہیں۔ رسول اللہ دی تعلیمات کیا ہے؟ گھر دے اندر رہنا کیویں، کسے مسئلے دا پتہ نہیں، کسے گل دا پتہ نہیں، تے جے مولوی سمجھائے اے مولوی کیویں دی گل کر گیا ہے؟ او خدا را ذرا اوش تے ناخن پھڑو، ذرا گل سمجھیا کرو، نبی پاک دی مسائل نو سمجھیا کرو۔ ادھر گل سنو ذرا دھیان نال، میرے پاک پیغمبر عائشہ نال پیار کنا کر دے، میرے آقا عائشہ نال محبتاں کنیاں کر دے۔ کون؟ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا نو عائشہ نال پیار، میرے آقا نو عائشہ نال بڑیاں محبتاں ایتھے نہیں سمجھے ہو۔ آؤ ذرا میں تانوں ایک اور بات کرنا جانا۔ ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا سفر اندر جاندے نے، سفر اندر جاندے ہیں میرے آقا فرماندے نے، آقا نو حضرت عائشہ فرماندیاں نے سونے محبوبہ اج کی موڑے۔ آقا فرماندے نے عائشہ کی کہنا چاہنی ہے؟ حضرت عائشہ فرماندیاں نے سونیو
آج آپاں دوڑ نہ لگا لئیے آج نس پئیے آج آپاں دوڑ لگا لئیے آقا فرماندے نے عائشہ ٹھیک ہے دوڑ لگا لینے نبی پاک بیوی نو خوش کرن واسطے میرے آقا آہستہ آہستہ دوڑ دن وے اماں جی عائشہ صدیقہ تیز تیز دوڑ دیاں نے بھئیاں دوڑ دیاں اگے لگ گئیاں نالے مسکرائی جاندیاں نے نالے ہسی جاندیاں نے تے نالے بول کے آندیاں نے سونیو عائشہ جت گئی ہے عائشہ جت گئی ہے کچھ دن گزرے میرے آقا پھر عائشہ نال سفر کر دینا وے آقا نو عائشہ فرماندیاں نے سونیو آج کی خیال ہے آج بھی ذرا دوڑ لگا لئیے آقا فرماندے نے ٹھیک ہے عائشہ لا لینے آج میرے آقا آستہ آستہ نہیں بلکہ میرے پیغمبر کالی کالی دوڑ دینے وے میرے آقا دوڑ اندر جت جاندے اماں جی عائشہ فرماندیاں نے سونیو اس دن میں جت گئی سا آج تسی جت گئے ہو آقا فرماندے نے عائشہ اس دن دا حساب برابر ہو گیا ہے سبحان اللہ میرے آقا نو سیدہ عائشہ نال بڑا پیار اور کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہیں 18 سال دی عمر اندر قرآن پاک نو حفظ کر لے ہے قرآن پاک حفظ کرنے والی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عالمہ سیدہ عائشہ حافظہ سیدہ عائشہ قاریہ سیدہ عائشہ 18 سال دی عمر اندر مفسرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ویر جی کون اماں جی عائشہ صدیقہ 18 سال دی عمر اندر 2210 حدیثاں یاد کرنے والی عائشہ رضی اللہ تعالی عنہ ویر جی کون اماں جی ساڈے کولوں پوچھنا کون اماں جی عائشہ صدیقہ ویر جی نبی پاک عالم علم غیب نہیں جاندے اندے مسئلے دسن والی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ویر جی کون اماں جی عائشہ صدیقہ میرے آقا معراج دی رات آسمان تے گئے اللہ پاک نال ملاقاتاں اللہ نو ویکھیا کوئی نہیں اندی تصدیق کرنے والی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ویر جی کون اماں جی عائشہ صدیقہ لوکاں نو غسل دا طریقہ سمجھانے والی اماں جی عائشہ صدیقہ ویر جی کون اماں جی عائشہ صدیقہ عورتاں نو ایام مخصوص دا مسئلہ سمجھانے والی اماں جی عائشہ صدیقہ ویر جی کون اماں جی عائشہ صدیقہ ادھروں اللہ پاک قرآن نازل کرتے ہوئے اماں جی عائشہ تے بہتان لگن اللہ پاک سورہ نور نازل کرے جدیاں صفائیاں قرآن دے اماں جی عائشہ صدیقہ میرے پیغمبر دی بیوی عائشہ صدیقہ مومنہ دی ماں عائشہ صدیقہ مومنہ دا ایمان مکمل نہیں اگر اماں جی عائشہ نال پیار نہ کرن کون اماں جی عائشہ صدیقہ میرے آقا دی سفر کرنے والی آقا دی رفیق سفر اماں جی عائشہ کون اماں جی عائشہ میرے آقا دے نکاح اندر کنواری آنے والی عائشہ کون عائشہ میرے آقا نال پیار کرنے والی عائشہ کون عائشہ آخری وقت میرے آقا نے جدی کو اندر سان دیتا ہے او سیدہ عائشہ کون عائشہ جڑی دنیا تے بھی بیوی کل قیامت نو بھی بیوی او سیدہ عائشہ کون عائشہ جڑی دنیا دے اوپر مسائل سمجھانے والی میرے پیغمبر تو بعد او سیدہ عائشہ جڑا سیدہ عائشہ نو نہیں مندا او دے ایمان اندر شک کون عائشہ جڑا عائشہ نال پیار کر دے او پکا تے سچا مومن رضی اللہ تعالی عنہ او کی شان دساں امی عائشہ دا
ذرا گج کے کہو او کی شان دساں امی عائشہ تا جیتی شان دے وچ قرآن آیا کی شان دساں امی عائشہ تا جیتی شان دے وچ قرآن آیا جیتے دارے اقدس تے چل چل کے جیتے دارے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جیتے دارے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیے اے دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو آرے نے سبحان اللہ ویر جی کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آئیے درہ گل مکدی مکائیے ایدر گل درہ تیان نہ سنے آنجے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات مدینیوں نبی پاک نے غزوہ حضرات گل درہ تیان نہ سنے آنجے میرے پاک پیغمبر مدینیوں سفر کر دینے تے غزوہ مستلق دی طرف سفر روانہ کر رہے تے جاندے ہیں میرے آقا فرمان دینے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آقا فرمان دینے عائشہ آپ میں کر لینے آپ جناب قرآن دازی کر لینے کیونکہ میرے آقا جدوں سفر کریا کر دے ایک بیوی نو میرے آقا اپنے نال لے کے جایا کر دے قرآن اندازی ہوندی جیڑی جت جاندی نبی پاک نال سفر کر لیندی آقا فرمان دینے عائشہ نی پیاری ہے عائشہ آپ قرآن اندازی کرنے ہیں جیڑی جت جائے گی میرے نال سفر تے تر پائے گی قرآن اندازی کی دی گئی ہے قرآن اندازی دے اندر میرے پیغمبر دی بیوی عائشہ جت گئی ہے اور میرے پاک پیغمبر جناب محمد کج کے کہو ذرا صلی اللہ علیہ وسلم میرے آقا مدینیوں غزوہ مستلق دی طرف سفر کر رہے ہیں غزوہ مستلق حضرات گل سنیاں جدرہ تیان نال اللہ کرے اللہ پاک سانو بھی مدینہ وخا دے یا اللہ اسے سال وخا دے یا اللہ اس سال ہی لے جا یا اللہ جڑے ہولی بول دینے لوروں واپس لے آئی تے جڑے اچھی بولن ڈائریکٹ مدینے وار دیں ایدر گل سنیاں جدراتیاں نال پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے سونے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پاڑ کے درود جڑی پاڑ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے پڑھیا درود تے پڑھیا درود تے بلاواں ٹلیاں جتھے میرے آقا نے لائیاں تلیاں رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں وچ چیندا اے فرمایا والتین والزیتون وطور سینین
وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اور رب دا پیارا جس شہر وچ رہندا ہے رب وچ اس شہر دیاں قسماں وچ ہوندا ہے ساڈے لئی او مٹی وی سونے دیاں ڈلیاں ساڈے نبی جتھے لائیاں پیراں دیاں تلیاں سبحان اللہ میرے پاک پیغمبر سفر کر دینا سفر کرتے ہیں سفر تو واپسی آ رہے ہیں تے ایک جگہ تے میرے آقا نے پڑاؤ ڈالے ہیں حضرات گل ذرا دھیان سنے دے میرے آقا فرما دینے صحابیو ایتھے رک جاؤ تھوڑی دیر آرام کر لو پھر آپ آگے دا سفر کرنے ہیں میرے آقا ایک جگہ تے رک جاندے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اے بھی سواری تے سوار نے اے سواری تے سوار کس طرح نے ایک لکڑی نما ہو تک بنایا جاندہ ہے اندے سیڑاں تے کپڑا لایا جاندہ ہے پردہ لایا جاندہ ہے جدو میرے آقا سفر کر دے کوئی بیوی میرے آقا دے نال جاندی اسے کپڑے اسے لکڑی نو چک کے نبی پاک دی بیوی نو ویچ بیٹھا کے تے اونٹ تے رکھ دیتا جاندہ پھر جدو نیچے اتر دے پردے دے نال اسے ہودک نو چک کے نیچے رکھ لیا جاندہ میرے آقا نو سید عائشہ فرمان دیا نے سونے محبوبہ میرا ہودک بھی اونٹ تو نیچے اتار دے ہو میں بھی قضائے حاجت کرنا چاہنی ہے حضرت میرے آقا نے آرڈر فرمایا صحابہ اکرام نے ہودک نو چک کے زمین تے رکھ دیتا ہے اما جی عائشہ نے پردہ کیتا انج کر کے صحابہ تو دور قضائے حاجت واسطے چلیاں جاندیاں نے قضائے حاجت تو واپس آئیاں آکے پھر اسے ہودک اندر بہ جاندیاں نے نبی پاک دیاں نظرہ پئیاں کہ اما جی عائشہ آکے ہودک اندر بہ گئیاں جدوں بہ جاندیاں نے تے پھر اچانک نظرہ پئیاں میرے گلے دے اندر ہار پایا سی وہ ہار نظر نہیں آندا میں قضائے حاجت واسطے گئیاں میرے گلے اندر ہار سی جدوں میں قضائے حاجت تو واپس آئیاں میرے گلے اندر ہار کوئی نہیں گا اما جی عائشہ جلدی نال پریشان ہو گئیاں کیونکہ ہار بھی ذاتی نہیں بہن اسمان دا مانگ کے پایا ہے اما جی عائشہ جلدی نال اسے جگہ تے پریشانی اندر ہار لبن واسطے چلیاں گئیاں ادھروں میرے آقا نو پتہ ہی نہیں آقا نو خبر ہی نہیں کہ اما جی عائشہ ہار لبن واسطے گئیاں نے میرے آقا آرڈر کر دیتا ہے او میرے اسے ابیو چلو تیاری کرو مدینے دا سفر کرنا اسے ہودک نو چکے ہیں تے چکے سواری تے رکھ لے ہے خالی ہودک ہی چک لیا کیونکہ اما جی عائشہ تے ہار لب دیاں پئیاں صحابہ دیاں نظر ہی نہیں پئیاں اما جی عائشہ اتھے ہی رہ گئیاں تے قافلہ چل دا تر پیا اگے دی طرف قافلہ تر دیاں رستے دے اندر نظرہ پئیاں اما جی عائشہ تے ہے ہی کوئی نہیں اما جی عائشہ تے نظر ہی کوئی نہیں ہوندی ادھر اما جی عائشہ جدوں ہار لب کے واپس آئیاں اسے مقام تے آئیاں تے اتھو جناب نبی پاک غائب ہو گئے سواریاں کے نکل چکیاں نے اما جی عائشہ سوچتیاں نے نبی پاک دے پیچھے پیچھے سفر کیتا جائے پھر آندیاں نے عورت دا دوڑنا مناسب نہیں عورت دا نسنا مناسب نہیں کہ ہونا ہے میں اسے جگہ تے روک جانی ہاں میرے آقا نو پتہ لگے گا تے میں نو آکے تھو لے جان گے میں اتھے ہی روک جانی ہاں اما جی عائشہ اتھے ہی رکیاں نے تے انج بیٹھیاں سفر دی تھکاوٹ نال نیندرائیں آ گئیاں اما جی عائشہ زمین تے ٹیک لا کے سو جاندیاں میرے آقا دی عادت ہویا کرتی جگاں دے پیر جدوں بھی قافلے نال سفر کر دے میرے آقا ایک صحابی دی ڈیوٹی لوگ دے بھئی تو قافلے دے پیچھے پیچھے ہونا ہے رستے دے اندر کوئی چیز ڈگ جائے تے انہوں اٹھا کے لے آئی میرے آقا نے ایتھے بھی ایک صحابی دیاں ڈیوٹیاں لائیاں جنہوں صفان بن معطل کیا جاندہ ہے
آقا فرماندے نے صفوان یار تو قافلے دے پیچھے پیچھے آنا ہے، جڑی چیز ڈگ جائے انہوں تو لے آئی۔ حضرت صفوان نبی پاک دے قافلے دے پیچھے پیچھے آ رہے، اچانک دوروں نظر آئیاں نبی پاک دی بیوی حضرت عائشہ لیٹی ہوئی ہے۔ حضرت صفوان فرماندے نے پردے دیاں ایتاں نازل ہون تو پہلا میں حضرت عائشہ نو ویکھیا ہویا سی، جدوں میں نبی پاک دی بیوی عائشہ وال نظر ماریاں پیراں تھلوں زمین نکل گئی۔ حضرات دل ڈر گیا، اللہ خیر کرے عائشہ ایتھے کیویں رہ گئی، قافلہ کے نکل گئے، اما جی عائشہ ایتھے ہی رہ گئیاں نے۔ حضرت صفوان جلدی نال قریب آئے، آ کے اچھی آواز نال پڑھ دے نے انا للہ و انا الیہ راجعون۔ اما جی عائشہ سمجھ جاندیاں نے لگدا مینوں کوئی لین واسطے آ گیا ہے۔ اما جی عائشہ جلدی نال اٹھ کے بہ گئیاں، کپڑے درست کر لینے۔ اما جی عائشہ جلدی نال بہ گئیاں، دوجی کوئی گل نہیں کیتی، انہیں سواری نو نیچے بیٹھایا، اما جی عائشہ سواری دے اوپر بہ گئیاں نے تے اما جی عائشہ نے انہیں اے تور پہ ہے تے اما جی عائشہ اوپر بیٹھیاں نے۔ اے چل دے ہیں ہن جدوں میرے آقا نو پتہ لگا کہ عائشہ رہ گئی ہے، آقا فرماندے نے ایتھے ہی قافلے روک دے۔ کیوں؟ صفوان پیچھے آ رہے ہیں، عائشہ نو نال لے کے آئے گا، آپ عائشہ نو نال لے کے مدینے چلے جاواں گے۔ اے قافلہ رکیا کھڑا ہے، اس قافلے دے اندر منافقاں دا سردار عبداللہ بن ابی بھی آیا ہے۔ جدوں عبداللہ بن ابی دیاں نظراں پئیاں نے نبی پاک دی بیوی عائشہ صفوان نال سفر کر دیے بھئی، جدوں عبداللہ بن ابی دیاں نظراں پئیاں میرے آقا دی بیوی عائشہ نال، میرے آقا دی بیوی عائشہ نو صفوان نال لے کے آ رہے ہیں، انہیں اکھاں دے اندر اپنے یاراں منافقاں نو اشارے کرنے شروع کر دیتے، آندا ویکھو نعوذ باللہ اگر نبی دی بیوی ایڈی چنگی ہوندی تے صفوان نال ہی ہونا سی، نبی پاک نال نہ ہوندی۔ اور نوجوانوں باپیو ایتھے میں تانوں بھی ایک پیغام دینا چاہنا، آج بھی کسے دی عزت محفوظ کوئی نہیں، آج بھی کسے دی غیرت محفوظ کوئی نہیں، جیڑا اٹھ دے حضرات کسے نہ کسے تے انگلیاں کسنیاں شروع کر دیندا ہے، جیڑا اٹھ دے کسے نہ کسے تے اشارے تے بہتان بازی لگانی شروع کر دیندا ہے۔ اللہ دا واسطہ جے ڈر جاؤ، عبداللہ بن ابی والے کم نہ کرو۔ میرے آقا فرماندے نے ایک قرض زنا کرو گے کسے دی بیٹی بہن نال، جب تک تواڈی بیٹی بہن نال زنا نہیں کیتا جائے گا اونی دیر تک تواڈی جان نہیں چھٹے گی۔ آقا فرماندے نے کسے دی بیٹی بہن تے جڑا بندہ الزام لاندا ہے، کسے دی بیٹی بہن تے جڑا بندہ الزام لائے، جب تک او دی بیٹی بہن تے نہ لگے گا اونی دیر تک او دی جان نہیں چھٹے گی۔ آج کسے دی بیٹی بہن بازار چ جاندی ہوئے اساں غلط خیالات پا لینے ہاں، کسے دے گھر جاندی ہوئے اساں غلط خیال پا لینے ہاں، او ہوئے یا نہ ہوئے لیکن الزام لان والا تے پھس گیا ہے۔ حضرات کوئی زنا کرے یا نہ کرے لیکن الزام لگان والا تے پھس گیا ہے۔ ویر جی عزتاں محفوظ کرنے والے بن جاؤ، خدا دی قسم میں ایسا داغ جڑا کسے دے لگ جائے تے مڑ کے لتھیا نہیں کردا۔ او بابیاں دیاں چٹیاں داڑیاں دا خیال کر لیا کرو، بزرگاں دے چٹے والاں دا خیال کریا کرو، کسے دی بیٹی بہن نو پریشان نہ کریا کرو، کسے دی بیٹی بہن نال ظلم نہ کریا کرو۔ میرے پاک پیغمبر دیا میرے آقا دے صحابی کھڑے نے، جناب صفوان نبی پاک دی بیوی نو لے کے آ رہے ہیں، میرے آقا دے یاراں دیاں نظراں پئیاں، آقا خوش ہوئے کہ میری عائشہ آ گئی ہے۔ جدوں میرے آقا دا قافلہ مدینے آیا ہے تے جدوں مدینے آ کے پہنچے آئے تے اے جڑا عبداللہ بن ابی منافق اینے رولا پایا ہے، او لوکو اگر نبی دی بیوی انی چنگی
चंगी हुंदी ते सफ़ान नाल कदी भी सफर ना करदी। लिहाजा नाउज़ु बिल्लाह सफ़ान दा ते नबी दी बीवी दा आपस अंदर कोई गहरा ताल्लुक है जेड़ा सफ़ान नाल सफर करके आई है। मदीने दे अंदर गल फैल जांदी है। मेरे आका दे कन्नां दे अंदर भी गल पै गई है। मेरे आका बड़े परेशान होए। तुसी जानदे हो ना जेड़ा मुनाफिक बंदा हुंदा है गल इस अंदाज नाल सुनाउंदा है कि अगला बंदा मुतमैन हो जाए। मेरे आका दे सीन अंदर भी अम्मा जी आयशा दे मुतल्लिक गुस्सा आ गया। मेरे आका अम्मा जी आयशा नाल कोई गलबात ही नहीं करदे। मेरे आका आउंदे अम्मा जी आयशा दे दरवाजे अंदर पुछदे आयशा किसे चीज दी जरूरत है या कोई नहीं। इन्नी गल पुछदे ते वापस चले जांदे। अम्मा जी आयशा फरमांदियां ने मेरे खामद मुहम्मद ते मेरे नाल बड़ा प्यार करते सन। अज मेरे नाल मुहब्बतां मुक गईयां। दरवाजे चौंदे ने ते वापस चले जांदे ने। मैनू पुछदे कोई नहीं। मेरे आका दे दिल अंदर भी नाराजगी है और मुनाफिकां दियां गल्लां मेरे आका दे दिल अंदर गर्दिश करदियां ने पईयां। ज़हन अंदर गर्दिश करदियां ने पईयां। परेशानी दे अंदर आका नू पता ही नहीं लगता। दिल ही नहीं मनता कि मैं आयशा दे कोल पै जावां कि मैं आयशा नाल कोई प्यार मुहब्बत दियां गल्लां करां। मेरे आका बड़े परेशान ते इधर की एक महीने दा टाइम गुजर गया। एक दिन दा वक्त हमें मिस्ता नबी पाक दे सहाबी हजरत मिस्ता रजी अल्लाह तआला अन्हा इन्हां दी मां उम्मे मिस्ता अम्मा जी आयशा दे कोल आईयां। इशा दा टाइम आके आंदियां ने अम्मा जी आयशा चलो ना कदाए हाजत वास्ते चलनी है। जदों कदाए हाजत वास्ते निकलन लगियां ते उम्मे मिस्ता दा दुपट्टा पैरां दे अंदर आया ते जमीन ते डिग जांदी है। फिर पैरां च आया ते फिर जमीन ते डिग पई। फिर आया फिर जमीन ते डिग पई। नाले जमीन तो दुपट्टा उठा रही है ते नाले बोल के आंदी है मिस्ता अल्लाह तेनू तबाह बर्बाद करे, अल्लाह तेनू तबाह करे। अम्मा जी आयशा फरमांदियां ने क्यों मिस्ता नू बददुआवां दित्ती जांदे हो ते हजरत उम्मे मिस्ता फरमांदियां ने आयशा तेनू नहीं पता। अम्मा जी आयशा फरमांदियां ने नहीं मैनू ते नहीं लवा ते उम्मे मिस्ता आंदियां ने आयशा मुनाफिकां दियां गल्लां दे अंदर मेरा बेटा मिस्ता भी आ गया है। ओ भी तेरे ते इल्जाम ला रहा है। अम्मा जी आयशा फरमांदियां ने इल्जाम करदा है। ए बोल के आंदी है आयशा इल्जाम है उस दिन तू सफ़ान नाल सफर करके आई है ते अब्दुल्ला बिन उबई ते कुछ मुनाफिकां ने तेरे बारे गलत ख्याल बनाए। लोगां दे अंदर शोशा छोड़ दिता है। तेरे ते इल्जाम लाने शुरू कर दिते ने। और वीर जी जदों अम्मा जी आयशा सिद्दीका नू पता लग्या ते पैरां थलों जमीन निकल जाती है। और नौजवानों बाबे जान दे ना बंदा हर चीज बर्दाश्त करदा पर इज्जत आ जाना बर्दाश्त नहीं करता। हर चीज बर्दाश्त कर लैंदा पर अपने पग ते दाग लगना बर्दाश्त नहीं करता। हर चीज बर्दाश्त हो जाती है पर इज्जत दे आ जाई कदी भी बर्दाश्त नहीं होंदी। अम्मा जी आयशा उथों ही वापस मुड़ पईयां। सारी रात रो के परेशानी दे अंदर गुजारी। दिन चढ़िया अम्मा जी आयशा फरमांदियां ने फिर मैनू पता लग गया मेरे आका भी मेरे कोल नहीं आ रहे। मेरे आका दिन चढ़िया मेरे आका दरवाजे चाहे आका फरमांदे ने आयशा कुछ चाहिए ते मैनू दस। अम्मा जी आयशा डरदियां फरमांदियां ने सोनियो अगर तुसी मेरे करीब नहीं आना तो फिर मैनू दस दो मैं अपने बाबा अबू बकर दे घर चली जानी हाँ। मैनू इजाजत दे दो मैं अपने बाप अबू बकर दे घर चली
چلی جانی تے میرے آقا فرماندے نے عائشہ اجازت نے جا چلی جا ویر جی ایتھے ذرا اپنے آپ نو رکھ کے سوچی جی دی بیٹی نو انہیں لفظ بولے جان جا چلی جا بے شک ناراضگی نہ ہوئے دل تے دکھ جاندے تے سمجھی آ جاندی ہے میرے آقا پریشانی اندر آقا فرماندے نے جا چلی جا اماں جی عائشہ اور دل دکھ گیا تے پریشان ہوئی عائشہ فرماندیاں نے سونے ہو چلو پھر مینوں میرے بابا ابو بکر دے گھر اندر چھڑے آؤ میرے آقا فرماندے نے عائشہ نی پیاری ہے عائشہ میں تیرے نال نہیں جاواں گا آقا نے غلام نو بلایا فرمایا نو یہ دے باپ ابو بکر دے گھر چھوڑیا اماں جی عائشہ نالے سفر کر دیاں نے بھئیاں نالے اکھاں دے وچوں آنسو آ گئے تے دل اندر سوچ دیاں نے اللہ میرا خامد محمد تے میرے نالے نہ پیار کرنے والا آج اچانک کی جذبات بدل گئے آج اچانک کی محبتاں بدل گئیاں نے پتہ نہیں منافقہ نے کیڑیاں گلاں کی دیاں نے میرے محمد نوی میرے کولوں دور کر دیتا ہے میرے آقا دی بیوی چل دیاں باپ ابو بکر تے دروازے تے آئی تے باپ ابو بکر دے گلے لگ جاندی ہے تے روئی جاندی ہے باپ ابو بکر دیاں کھاں دے وچوں بھی آنسو آ گئے باپ رو کے اندر بیٹی خیر آج پریشانی اندر باپ تے گھر آئی ہے اور نوجوانوں بابے ہو رب کعبہ دی قسم ہے جدوں ایک بیٹی روندی باپ تے گھر اندر آوے دس باپ تے دل تے کی گزریا کر دیئے دس نہ باپ تے سل تے کی گزر دیئے میرے آقا دیئے نظرہ پئیاں آقا دا یار حضرت ابو بکر دیئے نظرہ پئیاں تے پیرا تھلو زمین نکل گئی نالے بیٹی دے سر تے آت پھیریا نالے فرماندے نے بیٹی ہے پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا اللہ پاک بہتری پیدا کرے گا اماں جی عائشہ کدی ماں دے گلے لگ کے روئی جاندیاں نے اور نوجوانوں بابے ہو ادھے میں کو دعا کرنا جانا یا اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے سوخ نصیب فرما یا اللہ جڑے ماں پہ بیٹیاں دی وجہ تو پریشان ہیں یا اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ انہاں ماں باپ دیاں زمیشاں دور فرما بیٹیاں دا دکھ ماں پیاں نو کپیاں کر دیندائی بیٹیاں دا صدمہ ماں پیاں نو مار کے رکھ دیندائی دنیا دا ہر دکھ باپ برداشت کر دیندائی بیٹی دا صدمہ باپ تو برداشت نہیں ہوندا اے او بیٹی ہے جڑی ماپیاں دے گھر اندر ایک چوڑی بھی ٹوٹ جائے تے گھر سر تے چک لیندی ہے اے او بیٹی ہے باپ دے گھر اندر کوئی انو کور کے بھی ویندے تے باپ نو شکایتاں لان لگ جاندی ہے لیکن جدوں سوریاں تے ٹر جاندی ہے پتہ نہیں اس نمانی دا ایک دن اندر کنی ورن دل ٹوٹ دائے پتہ نہیں ایک ایک دن اندر کنی کوورا لوگ کور کے ویکھ دینے باپ نو نہیں دستی کتے میرا باپا پریشان نہ ہو جائے ماں نو نہیں دستی کتے میری ماں ٹینشن نہ لے جائے کتے میری ماں پریشان نہ ہو جائے باپ آندہ پتر خیر پلٹی بول کے آندھی ابا جی اللہ دا شکر ہے ماں دی پتر کو ٹینشن ہے بیٹیاں دی ماں اللہ دا شکر ہے اے ہوئی کرما والی ہے جڑی باپ دے گھر اندر کدی دبکانی سے آ تے آج خامن دے گھر اندر آ کے سارا کچھ برداشت کرنا پہ رہے ہے اللہ دا واسطہ جے او اولاداں والے ہو اے جیڑیاں بیویاں نے اے بھی کسے دیاں جمیاں نے اینا نال ظلم نہ کرے اگر
इन्हां नाल ज़्यादतियां ना करया कर, मापे जींदियां जी मर जाया कर दे। अम्मा जी आयशा परेशान, इधरों जनाब 40 दिन दा अरसा गुजर गया, गल मुकदी मकाई वक्त हो गया। ते मेरे आका एक दिन बैठे आका फरमांदे ने मेरे उसे हाँ पियो या अम्मा जी आयशा दे मुतल्लक तुहाडा की ख्याल है यार, तुसी भी कोई मैनू मशवरा दियो। ते हजरत उमर फरमांदे ने सोनियो, एक आवाज आई बोल के अंदर सोनियो, अगर तुहाडी बीवी ने इन्ना जुल्म कीता तुहानू बीवियां और बड़ियां, तुहानू और अल्लाह बीवी अच्छी दे देगा। जदों उमर दे कन्ना दे अंदर इहदी आवाज पई, हजरत उमर जल्दी नाल उठ के खड़े हो गए ते बोल के आंदे ने सोनियो सानू दसो आयशा नाल निकाह तुहाडा किन्ने कराया, असी ओनू पुछिए कि तू नबी दे हिस्से अंदर किंज दी बीवी लेके आया। आका फरमांदे ने उमर यार आयशा नाल निकाह ते आसमान वाले रब ने कीता है। ते हजरत उमर आंदे ने सोनिया महबूबा अगर आसमान वाले रब ने कीता फिर आसमान वाला रब तुहाडे वास्ते इंज दी बीवी दा इंतखाब नहीं कर सकदा। हजरत उस्मान खड़े होए फरमाया सोनिया महबूबा परेशान ना हो, गमज़दा ना हो। आका फरमांदे ने उस्मान तू की कहना चाहना? हजरत उस्मान बोल के आंदे ने सोनियो जेड़ा रब तुहाडे जिस्म ते गंदी मक्खी ते मच्छर बैना बर्दाश्त नहीं करता और रब तुहाडे वास्ते गंदी बीवी दा कदी भी इंतखाब नहीं कर सकदा। मेरे आका इथों उठे चलदे अबू बकर दे घर अंदर आए। आका ने दरवाजा खड़काया, हजरत अबू बकर बाहर निकले ने। मेरे आका फरमाते ने अबू बकर यार मेरी बीवी आयशा किथे आ? हजरत अबू बकर रो के आंदे ने सोनियो ओ नुकरे मंजा ढाया ते रोई जांदी है, अखां विच वड़ गईयां ने, कुछ खांदी कोई नहीं, रोई जांदी है, जिस्म टांचा बन गया। मेरे आका चलदे अम्मा जी आयशा दे करीब आए। आका ने आयशा दे सिर ते हाथ रखे। आका फरमांदे ने आयशा मैं तेरा खामद अगर गलती हो गई है तो मैं मुहम्मद नूं दस दे। जदों मेरे आका ने इन्नी गल कीती ते अम्मा जी ज़ारो ज़ार रोन लग गईयां, अखां चों आंसू आ गए, रो के आंदियां ने अल्लाह मेरा खामद मुहम्मद। दिल दे अंदर भी मुनाफिकां ने किंज दियां गल्लां पा दित्तियां ने, बीवी नूं आखिरी सहारा खामद दा हुंदा ते मेरे आका भी लगदा गल्लां और ही कर रहे ने। मेरे आका ने इन्नी गल कीती, अल्लाह पाक ने आसमान तो वही दा नज़ूल कर दिता। अल्लाह पाक फरमाते ने जिब्राइल जल्दी कर देर ना ला, ए कुरान ले जा मेरे नबी दे सीने ते नाज़िल कर दे। अल्लाह फरमाते ने सुबहानका हाज़ा बुहतानुर यइज़ुकुमुल्लाहु अन तऊदू लिमिस्लिही अबदन इन कुन्तुम मुअमिनीन वयुबय्यिनुल्लाहु लकुमुल आयात वल्लाहु अलीमुन हकीम। इन्नल्लज़ीना युहिब्बूना अन तशिय्यल फ़ाहिशतु फ़िल्लज़ीना आमनू लहुम अज़ाबुन अलीम फ़िद्दुनिया वल आखिरा वल्लाहु यअलमु व अंतुम ला तालमून।
ولولا فضل اللہ علیکم ورحمتہ وان اللہ رؤوف رحیم یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان ومن يتبع خطوات الشیطان فإنه يأمر بالفحشاء والمنکر ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم۔ 18 آیتاں اللہ پاک نے نبی پاک تے نازل فرمائیاں۔ فرمایا سونیا پریشان نہیں ہونا، تہاڈی بیوی پاک ہے، تہاڈی بیوی صاف ہے۔ گلاں کرن والے منافق نے میرے پاک پیغمبر تے جدوں آیتاں نازل ہوئیاں اللہ پاک نے آسمان تو گوائیاں دیتیاں۔ میں کہا کرنا یوسف تے الزام لگے بچہ بولیا، حضرات جریج تے الزام لگے بچہ بولیا، ماں جی مریم تے الزام لگے بچہ بولیا۔ عائشہ ہوئے کہ جدی صفائی دی واری آئیے کوئی سے بچے دا انتخاب نہیں کیتا بلکہ اللہ پاک نے آپ صفائیاں دیتی ہیں۔ اللہ کرے اللہ پاک اہل بیت نال محبت کرنے والا بنائے۔ کی کریے کڑی بڑی سپیڈ نال چل دیئے، اللہ کرے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اصل اندر گلائی کو گھنٹے کے بعد کھل دے تے اللہ تہاڈا گرمی اندر بہن اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے۔ آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین۔